ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله
والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے، درود و سلام آقائے دو جہاں رحمت للعالمین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو بزرگو، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی سیرت شان دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ بڑی عظمت والے، بڑی شان مرتبے مقام والے پیغمبر دے اے صحابی نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ پیدا ہی ہوئے تے غلامی دی حیثیت دے اندر انہاں دے باپ بھی غلام اور آپ غلامی دے اندر مکہ مکرمہ وچ ساری زندگی اسلام تو پہلے گزاری۔ امیہ بہت بڑا ایک کافر مشرک سی، اس دی غلامی دے اندر حضرت بلال رضی اللہ تعالی عنہ زندگی بسر کر رہے نے، اور آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ احکم الحاکمین نے نبوت و رسالت دا تاج پہنایا۔ آپ نے مکہ مکرمہ دے اندر لوگاں دے سامنے اللہ دی توحید دا اعلان فرمایا اور اپنی رسالت دا اعلان کیتا۔ مکے دے کافر، مکے دے مشرک جو کہ بتاں دے پجاری سن، بے شمار انہاں نے بت بنائے
امیہ بے ایمان انہیں بھی لات و عزا بت بنایا، اس دی پوجا کردا سی۔ تو جدو اللہ پاک کسے واسطے اپنی ہدایت دا دروازہ کھول دیندا ہے، اللہ ہدایت واسطے رہنمائی کر دے تے اس دی قسمت جاگ اٹھدی ہے۔ خالق و مالک نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ واسطے ہدایت دا دروازہ کھولیا۔ مالک نے توحید دی سمجھ عطا فرمائی۔ جدوں توحید دی رب نے سمجھ دے دیتی، حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے کنا تک اے کلمے دی آواز پہنچی ہے، تو آپ مسلمان ہو گئے، کلمہ پڑھ لیا ہے، غلام سن پر میرے محمد دے صحابی بن گئے، میرے پیغمبر دے مرید بن گئے۔ اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اونا خوش نصیبہ دے اندر شامل نے جنہاں نے پہلے پہل کلمہ پڑھے ہے، میرے پیغمبر دی بات نو منے، اور پھر اس دور اس وقت دے اندر جدوں کلمہ پڑھنا حق دا اعلان کرنا بہت ہی مشکل سی، اور کلمہ انہاں پڑھ لیا ہے، کلمہ پڑھ کے اپنے کلمے نو چھپایا نہیں، ایمان لے آکے ایمان نو چھپایا نہیں، اسلام لے آکے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اپنے اس اسلام ایمان نو چھپایا نہیں، بلکہ امیہ دے گھر جیڑا امیہ لات دی پوجا کرنے والا، حبل دی پوجا کرنے والا، عزا نو اپنا الہ مننے والا، ان دی غلامی وچنے ان دے گھر دے اندر نے تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ دینے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جناب بلال رضی اللہ تعالی عنہ نے جدو ایک کلمہ پڑھیا ادھر امیہ آ جاندہ آپ نو آگے کہن لگیا اے بلال کی پہ پڑھنا ہے کیڑا کلمہ پڑھ رہے ہیں، تیری زبان تو آوازاں آج تیری زبان تو نغمہ بڑا عجیب جیا نکر رہے آئے۔ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ڈر دے نہیں، گھبران دے نہیں، آندے نے میں محمد نو مان لے آئے صلی اللہ علیہ وسلم، میں محمد نو اپنا نبی رسول منے تے جنہ نو اونا رب منے، میں محمد رب نو اپنا رب مان لے آئے۔ امیہ ظالم کہن لگیا او بلال لات عزا دی پوجا چھڑ دیں گا، لات عزا نو چھڑ کے محمد رب نو مان لے آئے، میں نو ایک گل وارا نہیں کھاندے، میں دے برداشت نہیں کر سکدا، غلام میرا ہووے میرے گھر رہ گئے
تے کلمہ محمد دا پڑھ جائیں میرے گھر رہ گئے میریاں غلامیاں دے اندر رہ گئے محمد رب نو مان لے کہندا امیہ تینوں مول لے آیا میں کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے نو بھی اناج کھوایا میں ہو گیا ہے مومن آج ہو گیا ہے مومن آج پتہ پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کالج ٹھار دا آمدے کی نے پوج پوج بوت ساری عمر لنگا لئی پوج پوج بوت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر ان خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کالج ٹھار دا جدو امیہ کافر نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی زبانوں آہد آہد نغمہ سن لے آئے اللہ دی توحید میرے نبی دی رسالت دا نغمہ میرے بلال دی زبانوں نکلے آئے اے امیہ ڈانٹ دے امیہ پہلے سمجھام دے آمدہ یو بلال اس کلمے تو باز آ جاؤ جدو حضرت بلال نہیں باز آمدے نے امیہ اے رنگ چڑھ گیا ہے ہون اتر سکدا اے رب دی توحید دا رنگ چڑھ گیا ہے اے نہیں اتر سکدا نبی دی محبت دا رنگ چڑھ گیا ہے امیہ اے نہیں اتر سکدا اے لات اے عزا اے مشکل کشا نہیں اے حاجت روا نہیں حاجت روا تے اکوئی عرش والا الہے اکو عرش والا الہی حاجت روائے جدو حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے امیہ دے سامنے اس بات نو دہرایا اس مشرک کافر نو غصہ آیا حضرت بلال نو مارن لگ پہ ہے مار دا جام دے امیہ مار دا جا رہے ہیں میرے بلال مار کھا گئے آہد آہد کہندے جا رہنے آندے نے الہی کوئی ہے اے امیہ مشکل کشائی کوئی ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں مکے دے اندر وے گیا حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو امیہ انہیں گرم پتھران دے ہوتے انج زمین لٹا دیم دائے میرے بلال نو رب واسطے رب دے رسول واسطے رب دی توحید واسطے نبی دی سنت واسطے دین اسلام دی خاطر حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو انج گرم زمین اتے لٹایا
لٹایا جاندا ہے گرم پتھراں تے میرے بلال نو لٹا دیتا جاندا ہے حضرت عمر بن عاص فرماندے نے پتھر انی گرم نے اے زمین انی گرم ہے اگر اندے اتے گوشت دی بوٹی رکھ دیتی جاندی او گوشت دی بوٹی بھی بجھ جایا کر دی جنہیں گرم پتھر تے زمین اتے میرے بلال نو لٹایا ہویا کہندے کینے او بلال محمد تے محمد دے رب نو چھڑ دے آپ فرماندے نے اے نہیں ہو سکدا حتیٰ کہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نام جدو دن چڑھ جاندا ہے میرے بلال دے جسم دے کپڑے اتار گئے آپ نو لوہے دا لباس پہنایا جاندا لوہے دا لباس پہنا گئے میرے بلال نو دھوپ تے سٹ دیتا جاندا حضرت بلال سارا دن دھوپ تے تڑپ دے رہندے اے کافر امیہ میرے بلال نو پین واسطے پانی دا گھٹ نہ دیندا میرا بلال سارا دن ایس ننگی آسمان تے رب دے سورج دے تھلے تڑپ دائے میرے بلال نو کھان واسطے امیہ کچھ نہیں دیندا آئے اللہ میری توبہ اللہ میری توبہ جدو شام دا وقت ہوندا میرے بلال نو پیراں وچ بیڑیاں پہنا گئے ہتھاں نو ہاتھ کڑیاں لا گئے ایک کمرے اندر سٹ دیتا جاندا بار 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 امیہ کافر ہوئی کہندا ہے اے بلال اے کلمہ چھڑ دے پر میں بلال تواڈی عظمت تو صدقے جاواں ایمان دے کتنے پکے نے اے آہد آہدی کر دے جاندے نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اے امیہ کافر کہن لگیا انج لڑکیاں نو بلاندا ہے میرے بلال دے گل پاک دے اندر حضرت بلال دے پیارے جے گلے دے اندر ان رسیاں پائیاں میرے بلال دے گل وچ رسیاں پا گئے امیہ لڑکیاں نو کہندا غلاماں نو کہندا ہے بلال دی رسی نو پکڑ لو تے مدینے دے بازاراں وچ کھچ دے پھرو بلال دی رسی پکڑ لو مدینے دیاں گلیاں وچ کھچ دے پھرو اونی دیر بلال نو کھچ دے رہو جنی دیر بلال محمد دی محبت دا انکار نہ کرے محمد دے رب دا انکار نہ کرے میرے بلال نو کھچیا جا رہے ہیں تتیاں ریتم دے کھچیا جا رہے ہیں بلال نو زمین اتے لٹا گئے آپ دے سینے تے پاری پتھر رکھے جا رہے ہیں تاکہ بلال اپنی کروٹ بھی تبدیل نہ کرے میں صدقے جاواں اے عذیتاں دین والے پہ دے رہے ہیں تکلیفاں پہنچان والے پہنچا رہے ہیں دکھ پہچان والے انتہا کر رہے ہیں پر اے میرے نبی دا پروانہ انہاں تتیاں ریتاں تے لیٹ کے بھی آمدے نے آہد اللہ آہد قل واللہ آہد آہد ریت تے پتھروں اتے پھر کسیٹ دے ریت تے
پتھراؤ تے پھر کسیٹ دے بدن تے داغ پہ گئے جویں پھول نے شیٹ دے درد مند دل ویخ درد مند دل ویخ اکھاں پہ میٹ دے پر ترس نہ آیا ہرگز کولاٹ فاردا اوے ترس نہ آیا ہرگز اے ٹولا فاردا نام محمد والا اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں ان الذین قالوا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ ان الذین قالوا ربنا اللہ وہ لوگ جنہوں نے اپنی زبان تو کیا ہے ساڈا رب اللہ ثم استقاموا پھر اندے تے ڈٹ گئے نے مویاں نہ میرا رب اللہ ہے تو بھی آنا میرا رب اللہ ہے پر سانو دکھ آئے تکلیف آئے اسی رب نو چھڑ دینے میاں کوئی پریشانی آئے آندے تے ہاں ساڈا رب اللہ لیکن پھر رب نو چھڑ دینے میرے بلال دا ایمان کتنا پختہ ہے بلال دا رب تے یقین کنے رب واسطے میرے بلال مارا کھا لیاں نے اپنا جسم چھلنی کروا رہے ہیں میرے بلال تتیاں ریتاں تے لیٹ گئے ربنا اللہ کہہ کے رب دا دامن نہیں چھڑیا اندے تے پکے رہنے بل دے انگاریاں تے میرے بلال نو لٹایا گیا ہے بل دے انگاریاں تے بلال لیٹ گئے واہ بلال تیرے ایمان دا اللہ کی میں امتحان لہ رہے ہیں تے پھر اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ اے میرے فرشتیوں جاؤ انہوں کہہ دیو تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ اے میرے فرشتیوں انہوں کہہ دیو جڑے میرے واسطے مارا کھا رہے ہیں میرے واسطے تکلیفہ برداشت کر رہے ہیں انہوں کو خوف نہ کر غم نہ کا انہوں جا کے میری جنتی بشارت سنا دیو میری رضا دی بشارت دے دیو حضرات حضرت بلال رضی اللہ تعالی عنہ رنگ دے کالے نے ہوٹھ موٹے موٹے نے پر اللہ نے ایمان دیا دولت نصیب کر دیتیاں نے میرے نبی دے صحابہ
صحابی بن گئے پہلے پہلے ایمان لے آن والے اندر میرا بلال بھی شامل ہے اگر ایک وقت آئے میرے بلال نو نا مارن والے امیہ سختیاں کر دے تے حضرت ابو بکر کو رضی اللہ تعالی عنہ دے محلے اندر اے امیہ کافر رہندا تے میرا ابو بکر جن نکلدا ہے بلال نو مار کھاندیاں ویندے نے بلال نو تتیاں ریتا تے لیٹ دیا ویندے نے تے ایک دن امیہ نو کہن لگے او امیہ اے غریب بلا انہیں تیرا کی بگاڑے ہے اس غلام نو اینا کیوں مارنا ہے اس غلام بلال تے انیاں سختیاں کیوں کرنا ہے اندے تے رحم کر دے امیہ کہن لگیا اوے ابو بکر ایک حافہ دیا بیٹیا اینو خراب بھی تے تسائی کیتا ہے میرے ابو بکر گزر جاندے نے لیکن جدو بلال نو مار پیندی دیکھ دینے حضرت ابو بکر کولو ریا نہیں جاندا نہ میرے نبی کولو برداشت ہو رہا ہے کہ میرے بلال نو مارا پہ رہیاں نے تے ایک دل حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نکلے نے امیہ مار رہے سختیاں کر رہا ہے تے جناب حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے امیہ انو معاف کر اندے تے رحم کر بلال غلام تے سختیاں نہ کر تے اے امیہ کہن لگیا اے ابو بکر تینو اندے تے اینا ہی رحم آمدہ تینو اس بلال غلام تے اینا ہی ترس آ رہے ہیں انو میرے کولو چھڑا لے آزاد کروا لے حضرت ابو بکر تے ہوئی چاندے سر آپ فرماندے نے امیہ انو آزاد کر دے مینگا آ میرے نال سودا کر لے میں بلال نو خرید لینا کی لے نہیں میرے بلال دا اے امیہ کہن لگیا ابو بکر جیڑا غلام فلان تیرے کولے او مینو دے دے آ بلال لے جا امیہ نے جدو گل کہی ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول او جیڑا غلام منگی ہے اے بڑا قیمتی غلام ہے بڑا اعلیٰ غلام ہے مکے اندر تے میرے ابو بکر فرماتے نے امیہ میں حاضر ہاں او غلام للہ تے بلال مینو دے دے امیہ او غلام لے کے حضرت بلال نو آزاد کر دیندہ ہے جدو حضرت ابو بکر میرے بلال نو امیہ دی غلامی وچوں چھڑوا کے لے کے ترا لگ دینے امیہ حسن لگ پیندہ آمدہ ابو بکر تو کے ہو جیا بند ہے اور میں تیری عقل تو بھی حیرانا اے کالا جیا غلام حبشی دا بلال رنگ دا کالا جندے ہاتھ موٹے موٹے نے ہے بھی بالکل نکم ہے کسے کم دا غلام نہیں تیڑی آلہ غلام نال اس نکم غلام دا سودا کر کے جا رہے ہیں حضرت ابو بکر حمدے نے او امیہ تینو کی پتہ ہے ایک کالے رنگ والے دی رب دے ہاں عزت کتنی ہے اے سودا
لگدا تینوں تے عجیب دسدا ہے میرے بلال حضرت بلال نو آزاد کروا کے تے میرے پیغمبر دے کول آ جاندے نے اللہ دے نبی دے کول آ کے جدوں بلال نو آزاد کروایا تے حضرت ابو بکر فرماندے نے او بلال اے بلال میں تینوں میاں کولو آزاد کروایا ہے اج تو بعد تو میرا بھی غلام نہیں آزاد ہے میں رب واسطے تینوں آزاد کر دیتا ہے تے میرے آقا نو آ کے اے خوش خبری سنائی ہے آندے نے محبوبہ میں بلال نو آزاد کروا دیتا ہے میں بلال نو امیہ دی غلامی وچوں لے آندا ہے تے میرے آقا دا دل اینا راضی ہویا ہے آقا اینے خوش ہوئے نے آقا فرماندے نے اے میرے ابو بکر پھر اس تجارت وچ مینوں بھی شامل کر لے بلال دے خریدر وچ مینوں بھی شامل کر لے تے میرے ابو بکر آمدے نے محبوبہ میں تے رب واسطے آزادی کر چھڑے آئے حضرات پھر حضرت ابو بکر نے او مرتبہ پایا او مقام پایا اسلام وچ آگے ہر وقت ابو بکر میرے نبی دے کول ہی رہنے نہ سفر وچ پیچھے نے آقا سفر اندر تے میرا بلال نبی دے نال سفر اندر آقا میاں گھر اندر میرا بلال خدمتاں گھر وچ کر رہا ہے حضرت بلال جدوں مدینے پہنچے نے میرے آقا بھی پہنچ گئے میاں مدینے آ کے مسجد بن گئی مسجد نبوی تیار ہو گئی ہے با جماعت نماز پڑھن لگ پہنے ان نماز واسطے میں صدقے جاواں بلال تیری عظمت شان تو اور میاں اسلام اندر اللہ پاک نے پہلا مقام تے شرف جڑا ہے مؤذنی دا او میرے بلال دے حصے لے آندا میرے آقا فرماندے نے او میرے بلال نماز واسطے اذان کہے میں نماز واسطے بلال اذان دے کلمے دو مرتبہ کہہ دے تے تکبیر دے ایک مرتبہ قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اے دو مرتبہ کہنا باقی فرمایا او میرے بلال او نماز واسطے اذان کہہ اے پہلے مؤذن مدینے اندر میرے بلال جنہاں نو نبی مقرر کیتا تے مؤذن دا مقام تے مرتبہ کنا ہے میرے آقا فرماندے نے اگر کسے بندے نو پتہ چل جائے کہ پہلی صف دے اندر با جماعت نماز پڑھن دا کتنا مرتبہ مقام ہے تے اذان کہن دا کتنا مرتبہ تے آقا فرماندے نے پھر انج لوگ دوڑن کہ اذان کہن واسطے قرآن اندازی کرنی پوے پہلی صف وچ کھڑیا ہون واسطے قرآن اندازی کرنی پوے او میرے بلال دے حصے اندر اے مرتبہ اے مقام آیا ہے آقا فرماندے نے مؤذن جدو اذان دیندے مؤذن جدو اذان کہندے اندی آواز بلند ہو جاندی ہے جتوں تک مؤذن دی آواز پہنچ دی ہے جیڑی چیز مؤذن دی اذان سن دیے قیامت دن رب دے دربار وچ مؤذن دے حق وچ گواہی دے دین گے چرندے گواہی دین پرندے گواہی دین اور درختاں دے پتیاں تک مؤذن واسطے رب دے دربار وچ
وچ گوائیاں دین گے، اے شرف ملے ہے، اے مقام ملے ہے تے میرے بلال نو اللہ نے عطا فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون؟ حضرت بلال رضی اللہ تعالی عنہ۔ پھر میرے نبی دے ایسے ساتھی بنے، ایسا انقلاب آیا، اور لوگوں رنگ نہ ویکھیا کر، اور ڈھنگ ویکھیا کر، بلادری نہ ویکھیا کر۔ اللہ نے بلادری دی وجہ تو کسے نو منصب عطا نہیں کرنا، مال دی وجہ تو کسے نو منصب عطا نہیں کرنا، میاں چہرے تے حسن دی وجہ تو رب نے منصب عطا نہیں کرنا۔ اگر حسن دی وجہ نال کسے نو عزت عظمت ملنی ہوندی، میرے نبی دا چاچا ابو لہب بڑا سونا، ابو جہل بڑا سونا، لیکن منصب نہ ملیا۔ ابو لہب ابو جہل نے نبی دا کلمہ نہ پڑھیا، نسبت میرے پیغمبر نالے، میرے نبی دے خاندان دا ابو لہب ہے، ابو جہل ہے، لیکن کلمہ نہیں پڑھیا، ایمان قبول نہیں کیتا۔ اوے بدبخت جہنم دا بالن بن گئے۔ میرے بلال دی نبی نال رشتہ داری کوئی نہیں، خونی رشتہ کوئی نہیں، رنگ دا بھی کالا ہے، بلال دے ہاتھ بھی موٹے موٹے ہے، بھی غلامی دی زندگی گزارن والا، پر مرتبہ بلال کتنا باغی ہے۔ میرے نبی اگر بدر اندر گئے، بدر وچ میرا بلال نبی دے نال گیا ہے۔ میرے نبی احد اندر گئے، بدر احد وچ میرے بلال نبی دے نال گئے۔ خندق خیبر اندر میرا نبی گیا، رنگ دا کالا بلال میرے پیغمبر دے نال گیا ہے۔ میرے نبی دا خادم، میرے نبی دیاں خدمتاں کرنے والا، ہر غزوے اندر حضرت بلال میرے نبی دے نال نال نے۔ مینوں یاد آیا ایک موقع ایسا بنے ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک جنگ تو واپس آ رہے ہیں، رات دا وقت ہو جاندا ہے، آقا فرماندے نے تھک گئے ہیں، صحابہ بھی مجاہد تھک گئے ہیں، ایتھے ذرا آرام کر لئیے۔ اور گجرا والے دے عباسیہ، میرے سونے نبی دے امتیہ بننے والے، نبی دی امتی کہلانے والے آ، میرے نبی دا فکر وے، میرے نبی دا ذوق تے ذرا شوق ویکھ لے۔ آقا فرماندے نے بلال تھک گیا، بلال صحابہ تھک گئے نے، ہن دل کردا ہے ایتھے ذرا رات نو آرام کر لئیے، پر اے بھی خطرہ ہے کدھر فجر دی نماز ضائع نہ ہو جائے۔ کدی میں تے تو بھی فجر دی نماز دا خیال کر کے لیٹیے نا۔ آقا فرماندے نے نبی نو نماز دا کتنا فکر، فرمایا بلال امج کر، تو نہ سمی اسی سو جانے آ، تو رات جاگدا رہے، بلال رات نو پہرا دیندا رہے۔ اور لوگو میرے بلال دی قسمت کتنی، کوئی پہرا دیندا ہے وزیر دا، کوئی پہرا دیندا ہے دنیا دار دا، میرا بلال میرے محمد دا پہرے دار بنے۔ جی اللہ دے نبی جی میں نہیں سوندا، میں پہرا دیواں گا۔ آقا فرماندے نے فجر دی نماز ویلے اٹھا دینا، محبوبہ ٹھیک ہے۔ آقا سو گئے، آقا دے صحابہ سو گئے، حضرت بلال رضی اللہ تعالی عنہ نام انج اونٹ بیٹھا، اونٹ دے نال ٹیک لا کے، اونٹ نال ٹیک لا کے میرے بلال بھی بیٹھ جاندے نے۔ بیٹھیاں بلال بھی سو گئے، حضرت بلال نو نیند آ گئی، اے نا
सुते ना सुते अता के फजर दी नमाज दा वक्त निकल गया है। आसमान दा सूरज निकल आया, सूरज दियां किरणा मेरे मुहम्मद दे सोने चेहरे ते पईयां ने। अल्लाह दे नबी दे चेहरे ते जदों सूरज दियां किरणा पईयां ने ते आका उठदे ने, आका बेदार हो गए ने ते जल्दी नाल सहाबा नू उठाया, अपने बिलाल प्यारे नू उठाया ते आका फरमांदे ने ओ बिलाल तैनू ते कहा सी तू जागी असी सौन लगे ते नमाज दे वक्त उठा देना, बिलाल तू भी सो गए। वाह मेरे बिलाल बड़ा प्यारा जवाब देता है। आंदे ने अल्लाह दे रसूल जेड़े रब तुहानू सवाया उन्हें मैनू भी सवा दिता है। मतलब की है महबूबा मैं जान बुझ के नहीं सुता, अल्लाह दे नबी जेड़े रब तुहानू सवाया उस रब ने मैनू भी सवा दिता है। ते मेरे आका फरमांदे ने मेरे सहाबा हुण जल्दी करो इथों उठ बाओ अगे चलो, इत्ते शैतान दा असर है, साडी नमाज दा वक्त गुजर गया है। मेरे आका इथों अगे चल देने सहाबा नाल ने दिन चढ़ गया है। हुण अगे जाके ते मेरे आका फरमांदे ने बिलाल इत्थे अजान कह, दिन चढ़ गया, दिन चढ़ गया, अजे फजर दी नमाज पढ़नी है। ते आका फरमांदे ने बिलाल अजान कह। हजरत बिलाल अजान कहंदे ने, तकबीर कहिए ते दिन चढ़े मेरे मुहम्मद फजर दी नमाज पढ़ा रहे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी नाल प्यार इन्ना है, मेरे आका नाल हजरत बिलाल दियां मुहब्बतां इन्नियां ने। एक दिन बिलाल इंज बैठे ने, मेरे महबूब फजर दी नमाज पढ़ाई है। हजरत बिलाल मेरे आका दे करीब आए ने ते आका फरमांदे ने ओ बिलाल जी अल्लाह दे नबी जी हुक्म फरमाओ। ते आका फरमान लगे बिलाल मैनू ये ते दस ईमान लियान तो बाद, इस्लाम कबूल करन तो बाद ओ केड़ी नेकी करना है, केड़ा अमल कीता है। अल्लाह दे नबी जी की होया है। मेरे आका फरमांदे ने मैं वेखिया, मैं ते ख्वाब अंदर देख रहा अल्लाह मैनू अपनी जन्नत दी सैर करवा रहा है। मैं रब दी जन्नत दी सैर कर रहा। कौन सैर कर रहा है? मेरे तेरे मुहम्मद मुस्तफा रब दी जन्नत विच चहल पहल कर रहे ने, रब दी जन्नत दी सैर कर रहे ने। ते आका फरमांदे ने ओ बिलाल रब दी जन्नत दी सैर कर दिया, जन्नत विच फिर दिया मैनू एक बंदे दे चलन दी आवाज आई। मैं रब दे फरिश्ते नू पूछना ए जबरील आवाज किंदी है? हजरत बिलाल रब दा फरिश्ता जवाब देंदा है महबूबा ए तुहाडे प्यारे बिलाल दे कदमां दी आवाज है। बिलाल चलदा जमीन उत्ते वे, बिलाल फिर रब दी जमीन उत्ते रहा है। पर बिलाल तुहाडी अजमत दा क्या कहना? मेरे बिलाल दे कदमां दी आवाज रब मेरे नबी नू जन्नत विच सुना रहा है। ते मेरे आका फरमांदे ने ओ बिलाल केड़ा अमल करना है जेड़े अमल दी वजह नाल तेरे कदमां दी आवाज जन्नत विच जा रही है। तू जिंदा ही रब दी जन्नत विच फिरना। ओ गुजरा वालिया मक्की मस्जिद विच जुमे दा खुतबा अदा करने वालों हजरत बिलाल अपना अमल दसदे ने, तू ही अमल करया कर, अमल करया कर। हजरत बिलाल अर्ज करदे ने ए
میرے محبوبہ دن ہووے یا رات ہووے محبوبہ میں جدوں وضو کرنا دن ویلے وضو کرا رات دے وقت وضو کرا تے ہر وضو کرن تو بعد میں نماز پڑھ لینا میں نفل ادا کرنا جن میرے رب نو منظور ہوندے نے پتہ لگیا وضو تو بعد نفل پڑھن نال اللہ جنت عطا کر دیندا ہے وضو کرنال وضو تو بعد نفل پڑھئے رب جنت عطا کردا ہے میرے بلال نو اللہ نے کتنا مرتبہ منصب عطا فرمایا تائیں تے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورسول عنہ میں ان تے راضی میں رب تے راضی ہو گیا کون حضرت بلال رضی اللہ تعالی عنہ جدو میرے نبی نے مکہ فتح کیتا ہے صحابہ نال نے میرے نبی دے نال صحابہ نے آقا مکہ داخل ہو گئے میں مکہ فتح کر لیا تے میرے آقا فرماندے نے میرا بلال کتھے وے تے حضرت بلال انج میرے آقا دے کول آ گئے آندے نے اللہ دے نبی میں حاضر اور لوگوں ویکھو دین اندر عزتہ کنیاں نے دین والا بنے تے مرتبہ رب کنہ دیندہ ہے اسلام دی دولت ملے رب نو مرتبہ مقام کنہ دے دیندہ ہے تے میرے آقا فرماندے نے اے میرے بلال جی اللہ تے نبی جی کی آڈر ہے فرمایا بلال اے بیت اللہ دی چھت تے چڑھ جا میرے بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا اللہ دے نبی کی کرا فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ کے تے آج رب دی توحید دا نغمہ بلند کر دے اذان کہہ بیت اللہ دی چھت تے میرے بلال امج بیت اللہ دی چھت تے کھلوتے نے تے سامنے بڑے بڑے کافر کھلوتے نے اکھا چکیاں نے گردنا نیویاں نے تے میرے پیغمبر نو کافر کہندے نے اے محمد سانو انج تے شرمندہ نہ کر اے جڑا کل ساڈیاں بکریاں چار دارے اے او بلال جڑا کل ساڈی غلامی وچ رہا ہے اسی چودھری تھلے کھلوتے اے ساڈیاں بکریاں چران والا بلال اج بیت اللہ دی چھت تے کھلوتا ہے تے میرے آقا فرماتے نے اے عزت دیندا ہے تے عرش والا رب دیندا ہے میرے بلال بیت اللہ دی چھت تے کھلوتے نے اوے گجرا والیا او کیسا سما ہوئے گا بلال نو او بھی دور یاد آندا ہوئے گا جدو لا الہ الا اللہ دی وجہ تو اسے مکے دے بازاراں وچ کھچیا جاندا سی اسے مکے دی گلیاں اندر کلمے دی وجہ تو میرے بلال نو پیراں وچ گلے وچ رسیاں پا کے کھچیا جایا گئی میرے بلال نو تتیاں ریتا تے لٹایا جاندا سی اسے کلمے دی وجہ نال میرے بلال دے سینے تے پاری پتھر رکھے جاندے سر اسے کلمے دی وجہ تو ہی میرے بلال نو بل دے انگارے تے لٹایا جاندا سی اج او وقت آ گئے اے میرے بلال ایتھے رب دی توحید دا نغمہ بول دے تے بیت اللہ دی چھت تے چڑھ گئے میرے بلال آندے نے اشہد اللہ الہ الا اللہ اشہد
अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। मेरे बिलाल अल्लाह दी तौहीद दा औका दे रहे ने, रब दी तौहीद दा नगमा बुलंद कर रहे ने, मेरे नबी दी रिसालत दा नगमा बुलंद कर रहे ने। हजरात मेरे को भी वेला है, ओ मियां जान वालिया जाना ही है, जेड़ा आया उन्हें जाना भी है, भावें आला होवे भावें अदना होवे, छोटा होवे या बड़ा होवे, मियां अमीर होवे या गरीब होवे, जेड़ा अल्लाह दी धरती ते आया उन्हें जाना ही जाना। ए मियां मर्जियां रब दिया, भावें बाप पहले जावे ते बच्चे बाद जान, या बच्चे पहले जान ते बाप बाद जाए, मियां शागिर्द पहले जाए और उस्ताद बाद जाए, या उस्ताद दा जनाजा पहले उठ जाए ते शागिर्द अपने कंधिया ते उठा ले। ये ते मर्जी मेरे रब दिया ने, मियां किथे पीर दा जनाजा उठे मुरीद अपने कंधिया ते उठांदे ने। मेरे नबी ते वक्त आ गया है, अल्लाह दे नबी रब दी मुलाकात नु पसंद कर लिया, रब दी जन्नत विच जान नु मेरे आका ने पसंद कर लिया। जदों आका इस दुनिया तो तशरीफ ले गए ते मेरे बिलाल दियां डीकां निकल जांदियां ने, मेरे बिलाल दियां हिजकियां बंद हो जातियां ने। अपने नबी दी जुदाई अंदर हजरत बिलाल रो रहे ने। आकर मियां वक्त आया, मेरे बिलाल अपना बिस्तर बन लिया है। हजरत बिलाल नबी दी वफात तो बाद अपना बिस्तर बने है, मदीनों निकलन लगदे ने, आदे ने अबू बकर प्यारे आ इजाजत होवे ते मैं मदीना छड़ के चला जावा। हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अनो फरमांदे ने, ओ बिलाल अल्लाह दे नबी सानू जुदाइया दे गए, आका साडे कोलों चले गए ने। बिलाल अजे ते ए जख्म नहीं भुले, ए नबी दे जान दा ही गम बड़ा, ओ साडे नबी दे मुअज्जना, साडे नबी दियां खिदमतां करन वाले बिलाल, तू ते मदीना छड़ के ना जा, तू ते साडे नबी दा शहर छड़ के ना जा। हजरत बिलाल फरमाते ने, हुण मैनू मेरा नबी नहीं दिसदा, मदीने रहन नू दिल नहीं करदा, मदीने रहन नू मेरा दिल नहीं करदा। ते अबू बकर फरमाते ने, बिलाल मदीने नहीं जाना। हजरत बिलाल ने उस मौके ते एक गल कही जिन्हें मेरे अबू बकर नू तड़फा के रख दिता है। हजरत बिलाल नाले रोंदे पे ने, नाले आंसू गिरा रहे ने, ते नाले फरमाते ने, प्यारे अबू बकर एक गल दा मैनू जवाब दे दिओ, उमैया दी गुलामी विचों मैनू तुसां आजाद करवाया, ए दसो मैं तुहाडा गुलाम आ या मैं आजाद आ? जे ते मैं तुहाडा गुलाम आ, अजे भी गुलाम आ, फिर मैं मदीने रह जाना, ते जे आजाद आ ते आजाद बंदे दी मर्जी अपनी है। मेरे अबू बकर दियां डीकां निकल गईयां, अबू बकर दियां अखां विचों आंसू डुल पै। फरमांदे ने, ओए नबी दिया मुअज्जना, मैं ते तैनू रब वास्ते आजाद करवा छड़िया, मेरा गुलाम नहीं, पर तेरी जुदाई साडे कोलों बर्दाश्त नहीं हुंदी।
حضرت بلال آمدے نے اے امیر المومنین پھر میرے نال ایک وعدہ کر لو، میں تواڈے نال وعدہ کرنا میں مدینے رہنا پر مینوں اج تو بعد اذان کہن واسطے نہ کہا جے، مدینے رہ جانا پر میں اذان نہیں کہاں گا۔ کیوں نہیں اذان کہاں گا؟ اگے اذان کہندا سا اشہد ان محمد رسول اللہ، جدو کہندا سا تے میں محمد دا چہرہ ویکھ لیندا سا۔ پیارے امیر المومنین مینوں اذان دا نہ کیو جے، میں مدینے رہ جانا وا۔ پھر میرے ابو بکر نے کہا ٹھیک ہے وقت گزریا، میرے بلال مدینے رہ اذان نہیں کہی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ابو بکر بھی دنیا تو تشریف لے گئے، حضرت عمر دی خلافت دا دور آیا تے حضرت بلال پھر آ جاندے نے آمدے نے امیر المومنین جی اللہ دے نبی نے فرمایا اللہ نو سب تو پیارا جہاد کرن والا بندہ ہے، مینوں اجازت ہووے تے میں ملک شام وچ نکل جاواں، اللہ دی راہ وچ میں جہاد کردا کردا دنیا تو چلا جاواں۔ آمیاں اجازت مل گئی ہے، حضرت بلال مدینہ نکلے ملک شام میں چلے جاندے نے، جہاد کر رہے نے۔ ایک موقع آیا میاں بیت المقدس فتح ہو گیا، یہ اسلام دا پہلا قبلہ ہے۔ جدو بیت المقدس فتح ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی مدینیوں چلے نے، بیت المقدس پہنچ دینے۔ حضرت عمر جدو مدینیوں چل کے بیت المقدس پہنچے نے، اتے صحابہ بھی نے مجاہدین بھی نے تے اونا دے وچ میرا بلال پیارا بھی ہے۔ حضرت عمر آئے نے انج امیر المومنین عمر فاروق نو ساتھیاں نے عرض کی دیئے آندے نے امیر المومنین جی ساڑی خواہش تے تمنا ہے وے ایک ساڑی آرزو ہے وے، آج بیت المقدس اسلام دا پہلا جیڑا قبلہ ہے او آزاد ہو گیا ہے، آزاد ہویا ہے تے ساڑی خواہش ہے وے کہ اس بیت المقدس دے اندر آج نبی دا مؤذن بلال اذانی کہہ سنائے، بلال اذان کہے، بلال اذان کہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے بلال اینا صحابہ اینا مجاہدین دی خواہشے وے ایک بلائی اول نبی دے دور والی اذان کہہ دیو۔ ان حضرت عمر کیا ہے میرے بلال راضی ہوئے من گہنے، اور میرے افیرہ ان ذرا غور کر لے بیت المقدس سے تے میرے بلال نے اذان شروع کر لئیے، اذان پڑھ دیا میرے نبی دے دور والی اذان میرا بلال پڑھ دے تے جدو پڑھ دیا میرے بلال تھے پہنچے نے اشہد ان محمد رسول اللہ۔ حضرت بلال دی زبانوں اے کلمہ نکلے تے جننے لوگ ہوتے نے اونا دیاں ڈیکا نکل جا دیا نے، میرے نبی دا دور یاد آ جاندہ ہے، صحابہ رو رہنے مجاہد رو رہنے حتیٰ کہ عمر فاروق روندیا میرے عمر دیاں ہجگیاں بلند ہو گئیا نے، حضرت عمر بھی رو رہنے باقی صحابہ بھی رو رہنے تے میرا
بلال بھی رو لگ پیا ہے. بلال اذان کہی ہے تے نبی دا دور یاد آ گیا ہے. حضرات کول حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو میرے نبی دا ساتھ ملے ہے, جنہاں زندگی نبی دے قریب بہ کے گزاری ہے. پھر وقت گزرے ہے, شام دے علاقے وچ رہ رہنے. ایک دن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے تے لیٹیا لیٹیا میرا بلال خواب ویندا ہے. لیٹیا لیٹیا خواب اندر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو میرے نبی دی ملاقات ہو جاندی ہے. میرے آقا بلال نو خواب اندر ملتے نے تے خواب اندر مل کے آقا فرما دینے او بلال اجے بھی تیرا ساڈے کول آن نو دل ہی نہیں کیتا. اے بلال اجے دل نہیں ہو کیتا میرے کول آن نو. بلال اجے بھی تیرا دل نہیں کیتا. دن چڑھیا ہے تے میرے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ اتھو چلے تے مدینے پہنچ جاتے نے. مدینے جدو پہنچے تے صحابہ نو پتہ لگے ہے نبی دا مؤذن بلال آئے ہے. صحابہ دوڑ دینے نبی دا مؤذن بلال آئے ہے. کوئی ادھروں بلال دے گلے لگ رہے ہیں تے ادھر میرے نبی دے نواسے حسن و حسین نو بھی پتہ لگے ہے. حسن و حسین دوڑے تے مدینے مسجد نبوی وچ آئے. میرا بلال تے امج جناب حسن و حسین میرے بلال دے سینے نہ لگ جاندے نے. واو بلال تینوں بھی کیڑا او سما یاد آندا ہوئے گا. اج میرے بلال دے سینے نال او سینہ لگ رہا ہے میرے حسن دا جیڑا سینہ میرے محمد دے سینے نال لگدا. اج میرے بلال دے سینے نال میرے حسین دا او سینہ لگ رہا ہے جیڑا سینہ حسین رضی اللہ تعالیٰ عنہ دا میرے محمد دے پیارے سینے نال لگے ہے. ادھر حسن و حسین میرے بلال دے سینے نال چمڑ جاندے نے. اے نواسے بھی نانا نانا کر کے روندے نے. اج مدینے ساڈا نانا بلال آ گیا ہے. اج مدینے ساڈا نانا بلال آ گیا ہے. حسن رو رہنے حسین رو رہنے. او میاں عزت ہوئے قدر ہوئے تینوں کو پتہ جے باپ دنیا تو چلا جائے تے باپ دا سجن دوست نظر آئے تے اولادہ دیاں کھاڈل جاندیاں نے. اے میرے ابو کول بیٹھن والا, اے میرے ابو نال پیار محبت کرن والا, اے میرے ابا جی دا یار سجن سی. او لوگو ایک میرے باپ دا دوست آئے میرے دل وچ او ایک سما بندا تے حسن و حسین دی کفیت کی ہوئے گی جدو نہ میرے بلال نو ویکھیا ہے تے اپنے نانے محمد دا دور یاد آیا. چمبڑ جاندے نے ساڈا نانا بلال آیا, ساڈا نانا بلال آیا تے نال آندے نے اے نانا بلال جی اج ساڈے نانے دی مسجد وچ آئے ہو تے نانے والے دور دی اذان سنا دیو. اذان کیا جے میرے بلال نے نانا کی تھی. اے میرے محبوب دے پروانے, اے میرے محبوب دے نواسے نے انہاں دی گل نو میں کیویں ردا جنہاں نو میرا نبی اپنے موڈیاں تے چکدا رہیا ہے. اے او نواسے اج فرمائش
کر رہے ہیں جنہ دی زبان میرا محمد منہ وچ پا کے چوسدا رہا ہے اج اذان دی میرے بلال کولو فرمائش کر رہے ہیں او جڑے میرے محمد دے سجدے دی حالت اندر کنڈ پاک دے بیٹھن والے شہزادے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بات مان لیندے نے لوگوں مدینہ مسجد نبوی ہے میرا بلال فجر دی اذان کہندا ہے فجر دی اذان میرے محمد دے دور والی اذان میرے صدیق دے دور والی اذان عمر فاروق دے دور والی جدو میرے بلال مسجد نبوی اندر آمدے نے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ ادھر بلال اذان شروع کی تھی ہے مدینے جدوں گھراں وچ آواز پہنچی ہے اور آج تے اذان بلال پہ دیندا ہے آج تے اذان ساڈے محمد دا مؤذن بلال دے رہا ہے لوگ گھراں وچوں نکلے نے مسجد وال دوڑے نے بلال دی زیارت کریے بلال دی اذان سن لئیے خدا دی قسم بندے تے بندے او پردہ نشین عورتاں بھی نکلیا دے کہ اج نبی دا مؤذن بلال آیا ہے اج نبی دا مؤذن بلال آیا ہے رنگ دا کالا ہے غلام ہونٹ موٹے موٹے نے پر خدا دی قسم مدینے دا ہر بندہ مسجد وال دوڑ دا ہے کہ بلال آ گیا ہے پردہ نشین خاتون مسجد والا رہیا نے کہ بلال نبی دا مؤذن آیا ہے ان دی اذان سنی ہے میرے بلال مسجد وچ اذان کہہ رہے نے تے صحابہ روئی جا رہے نے اج صحابہ نو دور میرے نبی دا یاد آیا تے جدائی وچ صحابہ رو رہے نے پردہ نشین خاتون جیڑیاں نے عورتاں او رو رہیاں نے حتیٰ کہ روندیاں روندیاں صحابہ دیاں آواز بلند ہو گیا تے میرا بلال اذان کہندا انی ہجکی بلند ہوئی ہے آندے نے اگے جدوں میں آندا سا اشہد ان محمد رسول اللہ تے میرا سونا سامنے ہوندا میں اپنے محبوب دا نبوت والا چہرہ تک لیندا اج کی امی عائشہ دا حجرہ ہے میرے آقا تے اس حجرے جنت وچ لیٹ گئے نے تے جدو میرا بلال اذان کہندیا اشہد ان محمد رسول اللہ تے پہنچ دینے تے میرے نبی دی قبر مبارک وال امی عائشہ دے حجرے وال میرا بلال اپنی انگلی دا اشارہ کر کے رون لگ پیندا ہے میرے بلال دی ہجکی نکل جاندی ہے حضرات کون حضرت بلال رضی اللہ تعالی عنہ جنہ میرے پیغمبر دی صحابیت وچ آ کے پھر مارا دکھاں دی پرواہ نہیں کی تھی او میاں سختیاں برداشت کیتیاں نے تے اللہ رب العالمین نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم
ولا هم يحزنون۔ جنہ ربوں نے اللہ کیا پھر اندے تے ڈٹ گئے، سختیاں آئیاں پھر بھی ڈٹ گئے، آندیاں چلیاں نہیں ڈولے۔ او میرا بلال اونا ویچی تے شامل ہے، تتیاں ریتا تے لٹایا نہیں ڈولے، سینے تے پتھر رکھے تے نہیں ڈولے، بل دے انگاریا تے بلال نو لٹایا نہیں ڈولے، پکھیا رکھیا میرا بلال نہیں ڈولیا، پیاسا رکھیا میرا بلال نہیں ڈولیا، پیرانو بیڑیاں پہنا کے ہتھانو ہاتھ گڑیاں لا کے بند کمرے وچ سٹ دیتا ہے تے میرا بلال نہیں ڈولیا۔ پھر اللہ نے مرتبہ مقام بھی کنا دیتا ہے، او میرے بلال میں تیری عزت عظمت تو صدقے جاوا، جدو قیامت دا دن ہوئے گا میرا نبی جنتی سواری تے براق تے سوار ہوئے گا تے میرا نبی جنت میں جان لگے گا، جیڑی سواری تے نبی سوار ہو کے رب دی جنت میں جا رہے ہیں، او سواری دی مہار میرے بلال دے ہاتھ میں ہوئے گی۔ اے بلال نے عزت والے حضرات اگر چاندے ہو اللہ سانو بھی قیامت نو منصب دے وے، اچھا مقام دے، جنت دا داخلہ دے وے، اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے تے جیرے کم میرے بلال کر دے رہا وہ عمل تمہیں شروع کر، اللہ تینو نبی دا دیدار بھی نصیب کرے گا، اللہ قیامت نو محبوب دے ہاتھوں حوض کوثر دے جام بھی نصیب فرما دے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی نبی دے معزن بلال جیسا ایمان اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تیرے نبی دے صحابی تیرے پیغمبر دے پیارے معزن بلال اللہ سی عقیدت محبت رکھ لیا، کل قیامت نو ایسے محبت دی بنا تے نبی دے معزن نال اللہ سانو جنت نصیب فرما دے۔ اللہ کو دعا ہے اللہ سانا سب دا خاتمہ ایمان تے فرمائے، دنیا اللہ بہتر فرمائے، اللہ آخرت بھی بہتر فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔